رنی زندان وچ شام حل گئی اتنا رنی مظلوم کربلا دے سینے تے سمن علی ایندی عمر 4 سال ایندی چھوٹی بھین رقیہ بنت الحسین دی عمر 2.5 سال او بازار وچ دفنے اس مسافر علی قبرستان ستی پئی وکھرے وکھرے مضمون جن دا روضہ بازار وچ رقیہ بنت الحسین اے 17 پوڑیاں زمین وچ لانا پوندے ایندی مزار وچ پانی آندا ای میں او نہر جاندا جدا پانی اتھے سمدا ای لیکن وہ ارد گرد رہے معصوما دے جنازے کول نہیں آیا جدو جنازہ وچ چایا گیا پھر پانی برابر ہو گیا دو مزارا میں لبنان چی دیکھایا او بھی مظلوم میں کربلا دیا دو پاک دھیاں اتھے ہی دفن نہ تو کولاؤں نہ میں کولاؤں پتہ نہیں کتنی پاک دھیاں ہیں آقا حسین علیہ السلام دیا کچھ سوچنا تا ہے نا جو کچھ ڈٹھے جتھے دل مطمئن ہویا وہ تو تین دسنا ہے نا یزید بے غیرت ایک بندے دے جھولی سر رکھ کے ستو آئی تڑپ کے اٹھے وت زلزلے کیوں آ رہے ہیں او بندہ سامنے جن دی امام حسین علیہ السلام دے پاک سر تے ڈیوٹی ہے اس ہاتھ بدن او دا جان دی امان ہوئے تے ان زلزلے دا مینوں پتہ ہے جے دی دکھے امان ہے اس گواہی چھڈ لے جو کہ سن رہے ہو میں حقیقت بیان کرنی جان دی امان ہے یزید دے پاسے ایک بندہ ویکھ کے آدا ہے سچ پوچھے نا حسین تیرے کول مویا ہی کوئی نہیں یہ دا کی تو آخرے تیری ڈیوٹی ہوندے سر تے نہیں دھر تک کربلا گھوڑے بھجا دیتے سر تے پارا تو دے رہے ادا پارا دے دیا تا تا پیادا مویا ہی نہیں تیرے کول مارے ہی نہیں گیا یہ دا کیویں یہ دے تو سا تا سامنے دیو تے میں جاگ کے پارا دینا زندان چ ایک چھوٹی بچی بابے دے ناں دا وین کرے دی اے تڑپدا اے زلزلے آ ویندے بسم اللہ ادا دسن والی گل تے ہے جس واسطے میں جان دی امان منگی اج او بہو رونی اے اے بہو تڑپے اتنا تڑپے اتو رومال لہ گئے اے ادا حسین دے چہرے تے جلال آ گئے حسین بادشاہ اکھاں کھولیاں بادشاہ او نہ نہ دے اے میری مجبوری ہے پھر کیا ہویا جدیدہ کیا پھر کیا ہویا سپاہیا کیا اس سجے ہی دیتا کھبے ہی دیتا ادھا سجے کھبے ہی دیتے ادھا نہیں گل ہنڈی صرف سجے کھبے نہیں ویدا آج حسین دے سر پرواز کی تھی اس چھت دے برابر گئی انہوں اے بھی پتا جو میری بھیڑا دا زندان اس پاسے ادھا ہی منہ کر کے کس بھیڑ میری دھین چپ کرا مینو معصوما دے وین کھا گئے نی دو جی حقل دھی نو ماری سی چپ کر میں جلدی آسا میں تین ملنا دا پیا یا دے اے پیو دھی ملنا چاندے کی میں ملائے ہو جدید سپاہی بھیجے سجاد تیری بھیڑ نہ روے امام نے بابے دا سر منگیا میں نو دیو میں بھیڑ نو ملے نا تے وعدہ کرے نا وعدہ نہ ہو سی نہ رو سی سر چایا ہے حبشی کیڑا پتا کیویں جاونا ہے جڑی گل میں جاننا او تینوں میں دسنا جس قیدی دے پیر وچ بیڑی ہوے نو تکھا ٹوری نہیں سکدا تے گل چوک ہوے او سجے کھبے نہیں دیکھ سکدا تے ہتھ وچ کڑیاں وی آئے ساڈے امام دے پیرے بیڑیاں گل چوک
جدو حبشی نو آندا دتھے ساڈا چوتھا امام بھجن لگیے کڑیاں لے ہتھ ودا کہہ دے تو نچا بابا ای میں دے چے دئی میں آواز دے تینو کیڑا پتا اے سر کیویں چاوڑے سنی میں صاحب جملہ این کڑیاں لے ہتھ تے آو کہ پیو دا سر چلیا پتر دے ہتھ تے پیو دے کڑیاں لے پیو دا کٹیا سر پتر دے کڑیاں لے ہتھ تے این غور دے نال امام ڈٹھے کھا کے شفا لگی ہوئی ہے جی میں پڑھیا تین سناونا او کہن میں سوچنا تے میں کی تین سناواں سجے دی انگل فک کھبے دی سجے جا جا تو سر زخمی پیشانی زخمی اے دوویں ابرو کٹے ہوئے دوویں اکھاں باک اے دوویں رخسار زخمی اے دوویں لب زخمی تے کچھ کچھ دندان مبارک زخمی او جتھے لئین خضران دی چھڑی مرید آئی اے داڑیے چلی اکبر دا خون علی اصغر دا خون کٹیوے رگا دا خون خوش کے پیو دے پاس دے گدا بابا قیدی پتر دا سلام مظلوم کربلا دے لب حلن سجاد میرے سلام سنا طبیعت کے حالی بابا نبدی پیے اے سجاد باکر بہو چھوٹا ہائی قید ہو گیا باکر دکے حالے پاس نلو آواز آئیے ڈاڈا نبھیں دا ودا امام ترمنن سجاد تے مدیا میرا دا حال دے دیا دا حال دے پیو دے پاس دے قید بابا ودا کھا کھول میدا چہرہ وے بسم اللہ اگر بھیڑت دھیاں دا حال پوچھ رہا میڈا چہرہ دے امام اکھاں کھولیاں اتھے بیٹھے ہو سن جوان تریویاں سالہ دے تریویاں سالہ دے جوان کو بڑھنے ہونے امام دا زین العابدین بھی تریویاں سالہ دائی اور جوانو امام نے جدو پتر دا چہرہ دیتھے کیا دیتھے داڑھی چٹھی سار سفید بلکل ضعیفی دیا سار اکھا جو پانی نہیں خون کمر جھکی ہوئی سیدہ دا جوانی اچھ ضعیف ہو گئی ہے آواز دا بابا اگر ایا گل میں توڑے کل پچھا تسا کربلا ضعیف کیوں ہو گئے ہے آواز دا منو اکبر دے سینے جو پرچی کرنی پئی آئی پرچی کلی نائی اکبر دا جگر لگایا آئی پیو دے پاس دے کے دے آدل انصاف کارا پتر دا جگر لے کرا اکھا یا ماں ماما بازار چڑ دیا رہی ہے بے غیرت پتھر مار کے آدھے ان باغی دیا بھیڑی صدقے صدقے مسیب دمہ ستر ہون پر سا پیو دا سر چاہ کے سید زندان چے سارے پردے دار اٹھے ترائے امام اکے وقت کٹھے زندان پہنچے لیکن سید و ساجرین کدھی سجدے دائے کدھی کھپے آلیہ فرمے دن سجاد کہنو بے دائے پھپی اممہ میں معصومہ بھیڑ دے دا بابا جو ملنے ایم معصومہ فرمے دن او میرا سجاد میں ہون دعا مانگ کے سمائیے تری بھیڑ او میٹی تے ستی پئی کتاب دا نائے مفتال جل اتھونے پردہ پہ اگلی سطح بی بی دھی دے سرانی ہے سر مٹی تجاہ کو جھولی تے رکھی چیرے تو دھوڑ ساتھ کی تھی سن داویں موچ میں آپ سکینہ جاگ بابا ملینا ہے جڑی قسم آکھے دینا اکھا بندے دباوا کھل گئی ہے آدھی آؤ بیٹا زخمی بابا اے بہن دو تھوڑا ہے اے جڑا وین دی آواز آ رہی ہے اے بہو تھوڑی ہے میں جملہ اس تو وڈا پڑھے لگا کتاب اللہ لکھ دے بچے دی فطرت ہوں دی جدہ ستے بچے نو کوئی جگہ ہے وہ اکھی نہیں کھول سکتا مجبوری فطرت ہے وہ بابا کھولیں دے جدہ کوئی آکھا نا چاچا ہے بابا ہے ماما ہے جدہ بی بی آکھا نا بابا ہے بابا کھولی ہے اکھا باندھ آلیہ نے فرمایا سکینہ بابا نہ کھول اکھا کھول
بابا نیوی بابے دس سار رہی میں جو بندہ بیکنے مومنی ہوئے تھے ہائے نہ نکلے پتھران دا تظامن میں نہیں بی بی اکے دھولی بنا بابا نیوی بابے دس سار رہے ایک قرآن سمیت کے ساتھ پیار رکھا کتاب والا لکھنے چار سال دی عمر تلیاں دوے دیکھئے طاقت لائی سے لیکن کمر تا ستھی کائی نہیں ہوئی چکی آئی کمر نال دھولی بنائی آدھیا پھپی اممہ بابا دے میں ہاں نالا پیودہ سار جو لیے کربلا تو گھن کے شام تائیں جتنے ظلم ہوئے سارے پیونوں ڈچے سے ایک پردیدار ماتم کریں دے پہنے اتھے دو امام کھڑے رو دیں دی پیو دے نال گلہ پہی کریں دی اچانک پیو دے مو والے پاس جھکڑا شروع کی تک جھکڑے پیو دے مو تے مو رکھے سے زین العابدین دیا دلیا زمین دیا اچھی جہاں نکلیے آلیہ سین نو دی بھول گئے پتر دے ساتھے آگیا دیے کیوں رونے سیادہ دا رو دا دے سواتیا باکر چھوٹا جنالا کون چوہ جی جڑا کم میں جی بیر بھائی کرے دیے اس کوئی نہیں بچڑا صدقے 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 ملائے مزاج پیو دے موت مورا کترہ وین کتے سے یہ وین سنو دعا دے وین اے او وین جنن آل ارسل ہے فرسل ہے نبی رنن ملیکہ تصویہ چھوڑیئن آخری وین تے بی بیا پتھرہ دا ماتم کی تے جنہ دے کل پتھر کوئی نہیں دیوارہ نال سار مارے وین سن دعا دے وہاں پہلا وین تو سوچنا چون سالہ نے دھی دی جھولی پیو دا کٹیا سار موت مو رکھی بیٹھی بابا شام دے رہی سادیاں دھیاں چندے شربت پی کے ریشمی تکیت سمدی ہوسن میں پتھرہ تھرول گئیا پیدا وین مک گیا دوجہ سنے ہو زندگی ہوئی دوجہ وین کر کے دی بابا اگر تڑا قاتل منگدا میں دور لہا دے وہاں صدقے انج لہیس نہ سجے سم سجدیا نہ کبے تیا وین سنے پتھرانال ماتم سنے کیوں ماتم کی تنے آدھے بابا کا کھول دیکھ دھی بڑھڑی ہو گئی ہے بابا میری بینائی گھٹ گئی ہے بابا میری ہڈیاں پھاری ہو گئی ہے مک گئی مجلس اسے وین درو پرواز کر گئی یتیمہ دے حصے دا پانی غسل ملیا کفن پھرا سونا پوایا جنازہ تیار میں آنکھ چھوڑے تین سون چھوڑے سونا کفن بیرا اتنا غریب ہو گئی بھین او میلا چولا پوایا جنازہ تیار اعلان ہویا جنازہ دا تو سب بھی اعلان سنیں میں بھی سنیں زین العابدین کمیں اعلان کیتا ہے آدھا پیان کی تا فجر دے وقت نمازی قیدی آزان دے بعد اعلانے میری چون سالان دی بھین معصوم مر گئی ہے ویچز میری چون سالان دی بھین معصوم مر گئی ہے ویچز رودا میں بھائی رودا میں او میں دائے تھنا رشتہ او دار کوئی ہاں قید دے وجہ مہمہ نے کوئی آن شری گجنا دے تھیوے میرا تھی گیا بھو مادمی انو دعوت مادمی انو پوچھو میرے کھلو مشتاق حسین داتا سی اعلان تے کوئی جنازہ جوابین آیا یا کوئی نہ اللہ گواہ کوئی نہیں آیا اور پوچھ کی میں چاہے آمین ازاوہ چاہے میت سجاد معصومات
ਸਜਦਾ ਪੁੱਛਦਾ ਪਿਓ ਨੇ ਜਿੱਥੇ ਇਹ ਕਈ ਸੌ ਸਾਲ ਸੁੱਤੀ ਰਹੀ।